تبرکل سورۃ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم۔ یا مقبود بحق محمد مصطفیٰ، یا علا بحق علی علیہ السلام، یا فاطر السماوات بحق جناب سیدہ، یا محسن بحق حسن علیہ السلام، یا کریم الاحسان بحق حسین علیہ السلام، بر لحاظ سڑی عبادت بیسے ثواب قبول فرما۔ صدات و زامدہ پر خلوص تڈا بچایا اپنی بارگاہ قبول فرما۔ سلسلہ ازا و ویلا نسلچ منتقل فرما، مرحومین دے درجات بلند فرما، مومنین جڑے حاضرین شرعی حاجات مستجاب فرما، مومنین نو مساجد آباد کرن دی توفیق عطا فرما۔ میرے کریم مالک اس ازا خانے دی رونق نو تا قیامت آباد و شاد فرما، بیمار مومنین نو صحت کلی عطا فرما، پردے داراں دیاں جولیاں آباد و شاد فرما، وارث زمانہ دا ظہور جلب فرما۔ ایک مومنہ مستور بیمار ہے، مالک اسنو شفاء کامل عطا فرما۔ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، صدر نشین محفل زیر کسا وجہ نزول آیت خلعتا، مخدرات عصمت سین سلطانہ دارین، عصمت دی لا محدود مملکت دی ملکہ، جس بی بی دی پاک گود دا لقب حسین تخلص حانی زہرے، معظمہ دی ذات مقدسہ تے اکھی بند کر کے بلند آواز نال صلوات پڑھو۔ خطیب منبر سالونی، دروازہ شہر علم، در شہر حکمت، آبشار حق، شہریار فکر، امیر کائنات علی بن ابی طالب دی بابرکت ذات ایک چھلک دی ہوئی صلوات پڑھو۔ دعاواں دی قبولیت واسطے بادشاہ دی آمد و سلامتی دی خاطر بارے دیگر درود تہدیہ پیش کرو۔ بارے تسی دو تین نظردار اتنی نہیں آ سکتے، باقی راجہ اسی بھائی جان، دلدار راجہ سید آؤ، اے جگہ پر روجے نہ پھر بعد علی مومن اتھی بیٹھ جاؤ۔ داد دینی ضروری نہیں، صرف اے جا پر کرنی، اے جا سید اگے آ جانا اتھے۔ مالک تانوں وسطہ رکھے، تھوڑیاں نسلاں آباد ہوئے۔ مالک دے بڑے بہترین مداح میرے برادر بزرگ جناب صادق شیرازی صاحب، انہاں دے سفر بے خطر ہوئے، اور دوسرے بھی مولا دے بڑے عظیم مداح تشریف فرما۔ کم وقت وچ مکمل نوکری ادا کرن دا ارادہ رکھدا۔ میں ایک لمحہ بھی جناب دا ضائع نہیں کرنا چاہتا۔ قانون سازی تقسیم اراضی دے تحت سرزمین عرب دے 3 حصے ہوئے۔ پہلے حصے دا نام ہے نجد، دوسرا حصہ ہے تہامہ، تیسرا حصہ ہے حجاز۔ نجد سرزمین عرب دا حصہ ہے جدے وچ صرف پہاڑی سلسلے آندے۔ تہامہ سرزمین عرب دا حصہ ہے جدے وچ صرف چٹیل میدان آندے۔ حجاز سرزمین عرب دا نایاب ترین حصہ ہے جدے میدان بھی آندن، پہاڑی سلسلے بھی آندن، ندی نالے بھی آندن، جنگلات بھی آندن، باغات بھی آندن۔ دبرجی آلیو توڑی سونی تو ستری توجہ دی قسمیں، حجاز سرزمین عرب دا وہ خوبصورت ترین حصہ ہے جدے مکہ بھی آندا ہے تے مدینہ بھی آندا ہے۔ مہربانی صحیح۔ اس تو خوبصورت سرزمین کیڑی ہو سی جس زمین تے حسن بھی چل دے ہو، میں حسین دے قدم بھی مس ہو گئے۔ اس تو بہتر جملہ، بسم اللہ، اس تو بہتر جملہ میں تھوڑے حوالے کرن جے دعا دے ہوتے۔ پرانے بزرگ عزادار ہو، مالک دے عظیم نوکر ہو، مالک تھوڑا قبول فرماوے۔ اس تو خوبصورت سرزمین ہاں جی کیڑی ہو سی
جس زمین تے سیدۃ النساء العالمین اپنی جبین نیاز کو جھکا کے آندے ہوئے سبحان ربی العلا و بحمدہ، یعنی زمین دا سیدزادہ سب تو خوبصورت خطہ، سب تو سونا ٹکرا جس نو سرزمین حجاز آندے۔ حجاز دے لوگاں دی پہچان انہاں دے خاندان تو ہون، خاندان دی پہچان انہاں دے فن تو ہون، کسی خاندان دی پہچان تلوار بازی تو ہوندی، کسی خاندان دی پہچان گھوڑ سواری تو ہوندی، کسی خاندان دی پہچان تیر اندازی تو ہوندی۔ متحمل ہوو تے فضائل دی سطر توڑے حوالے کرا بلکہ قصیدہ سناوا، کسی خاندان دی پہچان میدان چ بجن تو ہوندی۔ آمن دا شکریہ، نسل آباد ہوئے، زندگی دراز ہوئے، اے محفل ہوئے جتھے بانا عبادت، بالکل بندہ چپ بیٹھا رہے، بالکل ہوئے صفحے ذاتے سانس چل دی ہوئے چپ رہے، بالکل چپ، ہوں ہاں بھی نہ کرے تو پھر بھی عبادت ہوندی رہے۔ لیکن گل سوچن والی ہے نا، جتھے چپ رہنا عبادت کو ہوئے اتھے بولنا کیڑی وڈی عبادت ہو سی۔ تیرا بھلا ہوئے بھائی حیدری، گھروں جو آئے ہو سائیاں دے ذکر واسطے تے تھوڑا بہت اگر زبان حرکت چاہ جاسی تو گناہ معاف ہو سی، ذاکر واسطے نہیں، ذکر دی زینت واسطے، چونکہ جدو تو بول رہے ہیں تو پھر تو ذکر دی زینت واسطے بول، پھر سیدہ تیرے حق کے دعا کرے، پھر تیرے آمن دا مقصد پورا ہو جائے۔ یہ عام مجلس تے نہیں چاچا مالک سے دے وے، یہ عام محفل تے نہیں، یہ بزم ہے جتھے توڑا شکریہ ادا کرنے واسطے سرکار زین العابدین آئے۔ جتنے قدم چل کے تسی صفحے ادا تے آدے ہو، میں روایت جملہ پڑھیا ہے، ایک تحقیقی شخصیت میرے بعد موجود ہے، مورخ آل محمد دے چشم و چراغ موجود ہیں، مالک انہاں نوں صحت علی لمبی زندگی عطا فرماوے۔ بٹ صاحب روایت جملہ پڑھا ہے جو یہ محفل ہے جدا بندہ گھروں ارادہ کر کے چاچا سائی حسین دی مجلس واسطے ٹردا ہے، مومن دے پیراں دے تھلے خان صاحب جڑے ریت اور مٹی دے زراعت آندے انہاں زراعت دی تعداد دے برابر اللہ اس مومن دے گناہ معاف کر۔ عزاداراں نوں اپنی شان دا ہی نہیں پتا، عزاداراں نوں اپنے مقام دا ہی نہیں پتا، لیکن عزاداری دا معیار ہووے جڑا معیار سرکار قائم چاہتے، عزاداری دا میرٹ ہووے جڑا میرٹ جناب سیدہ چاہتے۔ میرا پیغام پہنچ رہا ہے جناب آتا، بس میں زیادہ لمبڑ نہ ہو جائے، سفر کرنے اور بابا جی ممبر دے وقت کسی خاندان دی پہچان تیر اندازی تو، کسی خاندان دی پہچان گھوڑ سواری تو، سرزمین عرب تے ایک ایسا خاندان بھی آباد ہے جس دی پہچان صحاوت ہو، لیکن اج دا میرا موضوع ہے وہ خاندان جس دی پہچان تیر اندازی تو، اس خاندان دا سردار ہے جڑا پورے عرب دا افتخار ہے، جس دا نام ہے امراء القیس۔ اس تو زیادہ جلدی تو نہیں ہو سکتی، عظیم چہرے میرے سامنے تشریف فرماؤ۔ امراء القیس دی میں مکمل طریق پر منو گھنٹہ درکار ہے، میں سمندر نو کوزے چ بند کر کے توڑی لوہ ضمیر دے حوالے کرنا چاہنا، ممبر تے پہ ہوئے کل کپڑے دی عزت دی قسم، امراء القیس محمد و اہل بیت محمد دی چاچا صرف محبت نہیں بلکہ مودت رکھ دے، جڑے ہاتھ بلند ہوئے امام زمانہ دے قدم نلماس ہوئے، مالک تن زندہ و سلامت رکھے، مہربانی بھائی جان۔ سرکار امراء القیس دی شادی سین ہند خاتون نال تھی، 11 یا 13 سال دا طویل تر عرصہ گزر گیا، اللہ نے اولاد جیسی نعمتوں نوازیا نہیں۔ عام بندہ نہیں امراء القیس، حلب دا بادشاہ ہے، تخت دا وارث ہے، آل محمد دی ولا رکھن والا ہے، مغرب دا ویلا ہے، لتھا ہوا چہرہ گھر چ داخل ہوئے، سین ہند خاتون دی پہ گئی نظر، اللہ دے نبی دے نوکر آل محمد نال پیار کرن والے، مایوسی تے کفر ہے، مجلس دا پیغام بھی وصول کرو، آل محمد دا منتدار مایوس نہیں ہونا چاہیے، مشکل دے بعد آسانی آویندیاں اگر وسیلہ آل محمد دا ہوئے، چونکہ اللہ دی کائنات وچ محمد و اہل بیت محمد تو بہتر وسیلہ ہی کوئی نہیں۔ ساڈے منگنے چ فرق ہوتا ہے، وہ دی عطا چاچا فرق نہیں ہوتا، نوکر محمد دیو
محبت علی نال کر دیو، ولا آل محمد دی رکھ دیو، پھر مایوس کیوں ہو؟ بندہ کیوں ہے جڑا تئی دا حق نہیں ادا کر سکدا؟ جدا بیوی آکھیا پھر پریشان کیوں ہو؟ ادنے انج لگ دے میری قسمت وچ اولاد ہے ہی کوئی نہیں۔ بی بی فرمایا نہیں، تواڈے منگن وچ فرق ہے، اس دی عطا وچ فرق نہیں، کیوں جو میرا عقیدہ ہے اللہ دے عدل دے خلاف ہے، مشکل بنائے تے مشکل کشا نہ بن۔ مہربانی مہربانی بھائی جان، کوئی وسیلہ تلاش کرو جو تھوڑی حاجت روائی ہوگی۔ تسی بول پیو میں راضی ہو گیا۔ سامان سفر بن کے باکر زندگی ہوگی لمبا پند کر کے۔ میرے اج دے موضوع اس تو خوبصورت جملہ فضائل دا ہاں جی کوئی نہیں، میری ذاکری دا خوبصورت سطر ہے، خوبصورت جملہ جڑا تھوڑے حوالے کرنا چاہوں، خوبصورت اشارہ ہے، اگر دعا دے دے وہ میں راضی ہاں۔ چکری ونجن تک تھوڑے حق کے دعا گو ہاں۔ طریق بھی آدھی ہے سرکار امراء الکیس سامان سفر بن کے اس دروازے تے آ کے دق الباب کی تھی جس دروازے تے ملائکہ اپنی واری دا انتظار کر۔ جنت تو سونا ماحول ہے، سیدہ توڑے حق کے راضی ہوئے، وقت بلند ہوئے، زبان تاثیر ہوئے، جس دروازے تے ملائکہ نفیس چہرے بیٹھے ہو اپنی واری دا انتظار کر دے۔ دسیا نہیں میں کون ہاں، میں کتھوں آیا، میری غرض کیا ہے، فقط دروازہ کھٹکھٹایا ہے۔ قدیمی عزادار اندروں آواز آئی امراء الکیس آگے ہیں، بولی چاچا میرے نال بادشاہ میں تعارف نہیں کرایا، میں دسیا نہیں میں کون ہاں، میرا نام کیا ہے۔ سخی فرمایا میرا اٹھنا قرآن، میرا بیٹھنا قرآن، میں جزو قرآن، میں عین قرآن، میں نفس قرآن، میں کل قرآن، میں اول بھی ہاں، میں آخر بھی ہاں، میں اتکر بھی ہاں، میں طاہر بھی ہاں، میں اولا بھی ہاں، میں اعلیٰ بھی ہاں، میں کامل بھی ہاں، میں اکمل بھی ہاں، میں فاضل بھی ہاں، میں مولا بھی ہاں، اللہ دا پیارا معشوق بھی ہاں، مطلوب بھی ہاں، معصوم بھی ہاں، سید بھی ہاں، جید بھی ہاں، ساکی بھی ہاں، ہمیشہ باقی بھی ہاں۔ مہربانی صاحب میرے دروازے تے فقط نیت دی لوڑ ہے، میں حسیت نہیں ویندا۔ میرا وعدہ ہو گیا اللہ تین اولاد دے سی، متوجہ ہو تو جملہ سناوا، میرا وعدہ ہو گیا اللہ تین اولاد دے سی، لیکن ضمانت دینی پوسی اولاد تیری ہو سی، امانت میں محمد دی ہو سی۔ کیا میں آ رہا یار تھوڑی تائی مہربانی جدہ دنیا تیازی تے دید رنگے چوسی مجلس پاک دے ترائے ایڈیشن فضائل آل محمد، فرامین آل محمد، مصائب آل محمد۔ مصائب نہ پڑھیے شام علی بی بی راضی نہیں ہوندے، فضائل نہ پڑھیے مومن راضی نہیں ہوندے، معصوم دا پیغام نہ سنائیے سرکار قائم راضی نہیں ہوندے، اور یہ ذکر پاک سرکار قائم دی حشنودی واسطے ہے۔ میری ڈیوٹی ہے میں پیغام سناواں، توڑی ڈیوٹی ہے تسی پیغام سن لو، اس نو سن کے اس تے پیرا عمل ہو جو میرے سمیت، اس نو یاد کر کے اپنے اہل خانہ نو سناو۔ اے گل میری بڑی ضروری ہے، اے ضائع نہیں ہونی چاہیے۔ سیدہ ہاتھ بدی کھلوتا مجلس بول جانا، اے جملہ ضائع نہ کرنا۔ علی دا شیعہ او ہوندا ہے جیڑا دھی دے آمن تے پریشان نہ ہوئے۔ بولو میرے نال جنہاں سمجھ آئی مہربانی چاچا مالک تن وسطہ رکھے۔ اگر تو علی ولی اللہ پڑھ دیں پھر دی دی قدر کر، چونکہ تیرے چھویں مولا فرمایا ہے جس نو اللہ راضی کرنا ہوئے، زید صاحب آگئے ہو، جس نو بسم اللہ سائیں، جس نو اللہ راضی کرنا ہوئے، گل تساں یاد کرنی ہے، جس نو مالک ذات واجب ذات کبریا باقر راضی کرنا ہوئے، چھویں حدیث پہ فرمیدیں اللہ اس نو پتر دیندا ہے جس تے او دی ذات خود راضی ہوئے اس نو دی عطا کر رہے۔ سرکار فرمایا اللہ تینو اولاد دے سی تے دھی دے رنگے اس دے آمن تے پریشان نہ ہو، جدہ دنیا تے آسی تیرے واسطے باعث نعمت بھی ہو سی، باعث رحمت بھی ہو سی۔ کائنات دا مالک نبی رحمت سمجھے چاندی یہ دی ہو سی، ہر دی پیو واسطے رحمت، نعمت سمجھے چ نہیں آئی۔ پرانے قدیمی عزادار دعا وصول کرا، نوجوانہ کل داد وصول کرا، ممبر تے پہ ہوئے کل کپڑے دی عزت دی قسم، سرکار فرمایا عام نعمت نہیں نعمت عظمہ ہو سی،
مالک ذرا سمجھا دے وہ ہادی فرمایا اس دی وجہ تو قیامت تک تیری کہانی دا تذکرہ میں محمد دی کہانی نال اس پچھا رہ گیا بندہ جڑا نہیں بولے، جڑا اج بھی نبی دے ممبر تے ہو رہے ہے، جڑا اج بھی حسینی مائک تے ہو رہے ہے، یہ ہو جائے جتھے قرآن پڑھن دا حکم ہے، نات کے قرآن دا تذکرہ کرن دا حکم ہے، فالتو گل کرن دی اجازت نہیں۔ پھر اس صحابی دا کیا مقام ہے جس دا ذکر اج محمد دی کہانی دے نال ہو۔ بادشاہ فرمایا جدا دنیا تے اسی نام تے نہیں رکھنا، نام میں محمد مقرر کر رہے، اس نو ام رباب آکھے۔ تھوڑی معرفت نو میرا سلام۔ عربی لغت وچ مان وادن، رباب رب دی جمع ہے، لغت اٹھاؤ رب دے دو معنی، پہلا معنی موتی، دوسرا معنی خوشبو، ام رباب دو خوشبوؤں دی ماں۔ پروگرام میرا کچھ ہو رہا ہے، جب میں بارگاہ وچ داخل ہویا مجھے جنازے نظر آئے، میں اس جنازے ویکھ کے انتخاب کیتا ہے میں اس دی غربت دے دو جملے پڑھاں جدی عمر سب تو چھوٹی آئی تے حملہ سب تو بڑا آئی۔ میں بسم اللہ شہادت نہیں پڑھنی میں بادشاہ دی، بس نہ ویکلے جی انداز نال رباب دے چند دی غربت دے دو وین کرنے مارو نصیب ہوئے۔ انہاں دہاڑیاں چ ذاکر دا انتظار کر کے نہ رو بھی کرو، چونکہ ساڑھے برے صغیر دا رواج ہے جیڑ دے دہاڑے اسی محرم سمجھ کے موقع آنے دے۔ اگر تسی محرم سمجھ دیو تو پھر ذاکر خطیب دا انتظار کیسا؟ تھوڑے روبن واسطے تے صرف کفیت دی ضرورت ہے۔ تسی دھی نو ویکھو تے رو پو، کہ نوجوان نو ویکھو تے رو پو، کہ پردہ دار دی جولی یہ چھوٹا بال ویکھو تے رو پو۔ پھر بھی رومن نہ آوے تے میں زیدہ میں ایک حال دیندا، شیعہ وہ ہوندا ہے جڑا رومن دے بہانے تلاش کرے۔ قبلہ تشریف لائے، بسم اللہ، مالک انہاں نو واسطہ رکھے، انہاں دا سایہ سلامت ہوئے۔ بس زیادہ اختصار دے نال ایک دو وین میں کرداں، ایک لمبی فہرست ہے۔ شیعہ وہ ہوندا ہے جڑا رومن دے بہانے تلاش کرے، باقر اگر شامل ہو۔ اگر انہاں دے آڑے تو حسین رونا چاہتا ہے نا، ایک گل میرے دل دی میں تیرے تک پہنچاوا، کدی تو بازار جاوے نا تے بازار دا رش ویکھ کے سجاد دے دل دی کفیت نو یاد کر کے ہائے کر لے، میں صدقہ تھی۔ نبی فرمایا دنیا تے آسی تے نام ام رباب ہوسی، وطن تے آگے معین مدت دے بعد اللہ نے سین ہند خاتون دی جولی عصمت قدائج، وفا دی دیوی، حیا دی ملکہ، مینار عفت، کشور عصمت، مادر باب الحوائج دا ظہور فرمایا۔ سین ام رباب دنیا تے آئے 3 سال دی مدت دے بعد، میں نے بڑا احساس ہے وقت دا قبلہ تشریف لے آئے، ساری گلاں چھوڑ کے میں وین دے قریب ہوں، تسی خائے کر لو میرا آنسو آ جائے، میرے آمن دا مقصد پورا ہو جائے۔ 3 سال دی مدت دے بعد رک گیا خاصا بلے آ رہی، 3 سال دی مدت دے بعد چونکہ خاندانی پہچان ہے تیر اندازی، پیو نے دینوں تیر چلاون دا ول سکھایا۔ کوشش کر لویں، میں بسم اللہ کرا 55 ہجری وچ میری سین دہلیز شباب تے قدم رکھیا، نجد حجاز سرداراں دے رشتے جد کوئی طلائے خواستگاری لے کے امراؤل کیس تے بوے تے آویا، ایک کو جواب دے منا دھی میری یہ امانت محمد دی۔ بہت بڑے سردار دا رشتہ آیا ہے، ایک واری بیٹی کول مشورہ دے طلب کرو، ٹردے دی دے حجرہ عبادت تے آئے، دروازے تے پہنچے، میری دی سمجھ گئی وہ کون آیا ہے، آواز نے بابا کون ہے، بہت بڑے سردار دا رشتہ ہے، پیو دے ہتھاں تے بوسا دے کے بڑا رونے اصغر دی ماں تے رو کے فرمایا بابا میں کسے شریف دی امانت، میری دی کداں سی ہو شریف، وضو کر کے مصلی عبادت تے آئے، سرکار آیت اللہ دست غائب جملہ درج فرمایا ہے، جب انہیں نیاز کو سجدہ بے نیاز خم کیتا، میری سین دی اکھ لگ گئی، ایک وسیع و عریض باغ ہے جس باغ وچ ہر قسم دا پھلدار اور پھلدار درخت موجود ہے۔ بی بی ادن میں ارادہ کیتا ہے میں باغ دی سیر کرا، ادنوں آواز آئی ہے بسم اللہ،
ماشاء اللہ سبحان اللہ. میں کہ کون بیبیاں میرے استقبال کیتے ہر چہرے تے میری نگاہ ہے جڑے ہائے کرن دے آدیو صدا بلند ہوئی ہے میں آسیہ ہاں میں حوا ہاں میں مریم ہاں اپنی مرضی نال آئی نہیں خاتون جنت دے حکم دی تعمیل وچ کتھے ہو سردار بی بی عصمت دا تاج پا کے عصمت دی مسنت جلوہ فگنے دی بیادن میرا دل چاہے میں ونچ کے مخدومہ دے پیر چما طریق دے سفر تے ہائے بلند کیتی نے سیدہ مسافرہ توڑا مہمانہ مصاحب دا پہلا جملہ ہائے انج کرے جی میں اصغر دی ماں دی مرضی ہے بی بی ادھر جی میں مخدومہ دے پیر چمن دا ارادہ کیتا ہے ایری وڈی کریمہ آئی لجپال دی منو پیرا تو چاہ کے خان اللہ کے پیشانی کے بوسا دے کے رننے تے رو کیا در رباب تیری جا میں زہرا دے پیر نہیں میں زہرا دا سین. مرکبہ مرکبہ جزاکم اللہ سیدہ راضی ہو جاوے مالک توڑا پرسہ قبول فرماوے. بس مقامہ سرکار خاتون جنت سلام اللہ علیہا بی بی فرمایا امراء القیس دی میں زہرات انو اپنے حسین وسط منتخب کی طرح مخدومہ کسے شریف زادی دی نسبت مقرر ہوئے ساورے گھرالے بطور نشانی کا شیڈے دن دیاں لیزادار بیٹھے ہو جو جنت دے وارث نال میری نسبت مقرر ہوئی ہے نشانی دے طور دے کوئی شاید چڑے وہ اکھن روایت پڑی ہے جڑا ہاتھ تسبیح کیتے نہ ہی اٹھدا زخمی زہرا و زخمی ہاتھ چایا ہے باغ چ تازہ پھول توڑنے شروع کیتے ایک مالا بنا کے اصغر دی ماں دے گالے چ پائی کونی او شیعہ جڑا ہن بھی ہائے نہ کر سکے بھائی جان توڑی جوانی دی قسم جی میں مالا میری سہن دے گالے چاہی دو پھول تروڑ کے خاجی زمین تے ڈے پہ اچھا وین کر کے دینا مخدوم آئے پھول کیوں ڈے پہ میری سہن دا وین بلاندو یا جدہ میرے ویڑے دی زینت بن سے تیری جولی دو پھلنا لباد ہو سی اے پھول تاں ڈے پہ نے تنو دووے ہنڈانے نصیب نہ ہو سن ایک کربلا سامپو سی ایک شام دے سن. مرکبہ مرکبہ جزاکم اللہ سیدہ راضی ہو جائے. بادشاہ امام حسین دی برات امراء القیس دے دروازے تھے بس میں چھوڑ دیتی ساری منزل سرکار ام رباب دا پاک ڈولا جناب خاتون جنت دے دروازے تھے 2 گھنٹے میری سین انتظار کیتا گلہ میں چھوڑ دیتی ہیں تسی جان دے ہو 2 گھنٹے بی بی انتظار کیتا زہرا دیاں دیاں نال ملاقات نہ ہوئی سڈ ماری نی اما فضا بابا تے میرا بھی امیر ہے پر اے امیر المومنین دیاں دیاں اے امیر کائنات دیاں دیاں جڑے ڈی جنت دے مالک نال میری نسبت بنی آئی میں سوچیں دی آئی میں مخدومہ دے ونج پیر چمسا میری حسرت ہے او جو نہیں آئیاں میں ڈسا انہاں دا حجرہ کیڑے پاسے میں ونج انہاں دے پیر چم دیاں تو شیعہ ہوئے شیعہ ماں دی اولاد ہوئے تڑپ کے ہائے نہ کرے جو ہو ہی نہیں سکدا فضا دوین بلندو یا تھوڑا جا انتظار مزید کر ہوش آمدیدی اکسن استقبال ہی کرے سن مجبوری ہے اجے سورج دی کچھ روشنی باقی ہے او ماں دی قبر تے انہاں راتہ چویندیاں نے جنہاں راتہ چچان باہر مرحبا مرحبا العظمت اللہ جزاکم اللہ سیدہ پرسہ قبول فرما لے لو بانی مجلس تسی راضی راسو میں ازائی لہجے چکوین سناوا تے بزرگان دے حوالے ممبر کرا بھائی جان بھی موجود تاریخ پہ یادیے سال دے بعد اللہ نے میری سین دی جولی مصائب دا قرآن نازل کیا امیر بن کے نہیں اج غریب بن کے آئے کھا وہ بی بی چاچا دنیا تی آئی جدی زندگی تھوڑی تے دکھ دے رہے تو میں صدقہ تھی واہ رجب دا مہینہ 60 ہجری باب الحوائج دنیا تے آئے 28 رجب دیگر دا ویلا ازاداروں مکانیوں 18 ڈیاں دا پتر چاہ کے میری سینوں میرا باپ وطن تو ٹر پہ اگر یہ ہلاکہ نہ ہویا تو پھر میں جملہ نہ پڑھا چونکہ میری وقت تے بڑی نگاہ ہے علی اصغر او غریب سید ہے جنوں پیو دے وطن تے کل 18 ڈی زندگی نصیب ہوئی سونی ہائے نہیں آئی علی مسجد سے گبرا کمر صاحب دی برسی علی مجلس 12 ذی الحجہ یہ جملہ پڑھیا سفیر امن بابا جی ریاض سے رتوال درجات بلند ہوئے میرے دامن چھک لائی نکی بیٹا جملے دا انداز تبدیل کر
میں کہ چاچا کی میں آکا آدھے نے انجا آکا علی اصغر او غریب سیدے جدی ساری زندگی سفرائیں چ گزر گئی مرکبہ مرکبہ پرسہ قبول ہوئے 28 دی دیگر جدا میری سین مدینہ چٹرے 27 محرم جدا اکبر دی لٹی ہوئی جنج لے کے حلب دے موڑ تے پہنچے دیاں لے قدردانوں مدینہ ساورا شہر حلب میری سین دا پکا شہر سارے سفر دے درمیان اصغر دی اماں صرف ترائے وین کیتے پہلا وین دا محرم دیگر دا ویلا اصغر دا لاشا ماں دے ہتھا تے آئے تے اچھا وین کر کے آدھنے مولا پوچھنا چاندیاں میرے اصغر دا جرم کیڑا ہے میں بسم اللہ کرا دوسرا وین 11 محرم تپ دی دوپہر وارث دی لاش دبتے وے کے زہرا دی دی بڈھا یا وین کیتا زہرا دی نو اچھا وین کیتا اکبر دا بابا میرے ہاتھ بدی گئے میرے سر تے چادر کوئی نہیں آج میرے کل چادر ہویا میں تیری میت صاحبان بناوا آج میرے ہاتھ آزاد ہوئے نا میں رج کے تیرا ماتم کرا اتنا وعدہ کریں دیاں جے تے جیسا نہ چھان تے باسا نہ ٹھنڈا پانی پیسا تیسرا تے آخری وین جڑا میں ازائی لہجے سنانا چاہنا جدا اکبر دی لٹی ہوئی جنج لائے کے حلب دے موڑ تے پہنچی دی بی ادی سجاد دعا منگ زمین پھٹ جائے رباب مر جائے اما کربلائی چ موت نہیں منگی اتھا موت دا سوال کیوں کر دیو اچھا وین کر کے آدھنے وقت دا امام آپ انصاف کر علی بادشاہ دیاں پردہ دار دیاں جڑیاں حسین دی جنج نال میرے پیکے شہر چنائے نایا آج پہلی بار بطول دیاں داخل پیو دیاں نے امراؤل کیس دی ایڈی غریب ہو گئی برکہ کو جا میرے کل چادر دا ٹکرا نہیں جڑا میں زینب دے سر میں بسم اللہ کروں میرے بزرگاں دا سایہ میرے سر تے سلامت ہوئے اکثر پروین نے دیاں نو 2 ویڑیاں تے بڑا ناز ہوندا ہے یا پیکیاں تے یا نانکیاں تے 4 سال دی زہرا نو پتہ لگ گئے میرا نانکا شہر آ گیا ہے سجاد تو اجازت لے کے اما فضا نو نال ملا کے باکر زندگی ہوئی ٹردی نانکے دروازے تے آ گئی سرکار امراؤل کیس تے بوے تے دوتری آ گئی دعا پہ منگدا آمین ہائے دی صورت چک ہے بھائی مائک دی آواز دینا شاءاللہ کوئی دوتری بخت لٹا کے نانکی حویلی نہ 4 سال دی زہرا دکل باپ کی تھی ہاں جگر ہائے کر دے ہو آئے تطہیرہ دی تلاوت کی تھی سین ہند خاتون مسلح عبادت بیٹھے ہیں توجہ رکھے ہے ہر بندے تک میری آواز آ رہی وقت پیا دیئے جی میں قرآن دی آواز سین ہند خاتون دے کن تے آئی میری سین کنیز نو حق ہے ونج پتہ کر کونے اے حسین دی مجلس کسے شاید ہی محتاج نہیں حسین روون واسطے کوئی وقت مقرر نہیں حسین او غریبے حسین او غریبے کسے ویلے بھی حسین رو سکدے ہو میں صدقہ تھی ماں اور تیرے 6ویں مولا دا فرمان ہے میرے دادے دے غم میں جگ کے نہ رووی کرو میرے دادے دے غم میں روندیاں ہویاں اے نہ ویکھیا کرو نال اللہ بندہ مذاق کرے سی میں روایت جملہ پڑھے ہادی فرمیندے جدا مسائے پڑھیندا ہوئے ذاکر مسائے پڑھدا ہوئے تو سامنے بیٹھا ہوئے صرف اے ویکھی کر جو ڈاویں دی دیگر نو میری دادی زینب نو لوٹ کے میں پہ گئے اس رومن دا پتہ دنیا تے نہیں نشہر آلے ونج قبر چ لگ سی جدا تیری اور میری پہلی رات قبر چاسی منکر نکیر حسین اس ویلے تیرے سراندی میں کرسی ہو سی وہ غریب رو کے آسی انہوں کچھ نہ آکھو میرے اکبر نو روندا رہے انہوں کچھ نہ آکھو میری ماں دیاں ضربہ نو روندا رہے مرکبہ بس شامل ہو گئے ہو میری سین نان کے دروازے تے متحمل ہو تے پہلا وین سناوا کنیز دروازے تے آئی باکر زندگی ہوئی قیامت دا منظر ہے توجہ رکھے 4 سال دی معصوم ہے جدے پیرش نہ لائن کوئی نہیں سر تے چادر کوئی نہیں کنیز ڈٹھا ہے حالت کیسی ہے انج لگ دے کوئی مریندہ رہی ہے یہ چھوڑا میں نہ کوئی نہ آئی اگر متوجہ ہو تے پہلا وین ہدیہ کر رہا ہاتھ ودا کیا دیئے کھانا لے آواں شربت لے آواں آواز ہوندہ انج لگ دے مسافر آئے تھکی ہوئی ہے میں تیرے کان پانی لے آواں
اللہ جانے عزادار کیڑے خیال چ بیٹھے ہو جتھے جتھے سیدادے تشریف فرماؤ ہاتھ بدی کھلوتا روایت بڑی مشکل ہے اچھا وین کر گیا دیئے نراز نہ ہوئیں صدقے دا مال جمائے میں صدقہ لیا ترائے قدم حسین دی پچھاڑ گئے پہلا وین کر گیا دنے دائی وہ میں منگن آلی نہیں میں عطا کرن آلی آواز ہوندہ ہے بی بی وہ میں جنت دے مالک دی دیاں اللہ دی ذات میری ذات صدقہ حرام کر چھوڑے فقط میں امراؤل کیس دی بیوی دا سلام کرنے بے شک گرمی ڈیرے پر حسین دا ماتم ضرور کرے 72 جنازہ تیار ہے اس اللہ کے حالیو واپس ولیے اچھوین کر گیا دی رباب دی ماں 4 سالان دی بچیے انج لگ دا کوئی مرندہ رہے ہو دے چھوڑا میں نہ کوئی نہ اندہ سر زخمی اندی کنڈ زخمی اندے پیرہ دیاں تلیاں زخمی رو کے آدھیے میں جنت دے مالک دی دیاں فقط میں امراؤل کیس دی بیوی دا سلام کرنا ہے سیدہ توڑا مہمانا ساری مجلس چوین مرضی نل کر رہے اگلے جملے تہائے انج کر رہے جمیں اصغر دی ماں دی مرضی ہے رباب دی ماں تو مسلح چھوڑ گیا ہے حقل مار کے آدھنے جلدی گھر سے بچی نو میرے قریب لیا آج چوتھا دیئے میں کو میری رباب دی خشبو بیا دیئے آواز آدھے ہو سکتا ہے میرے اصغر دی بین ہوئے آواز آدھے ہو سکتا ہے وہ حسین دے سینے دے سم کوشش کر زندگی دا پتہ کوئی دھیاں دے پردے سلامت ہوئے انجنی چاچا جتھے میری نگاہ میرا دل چاہتا جڑے ہاتھ اللہ ماتم کی تے خلق کی تے نے سر تے آویں یا سینے دی زینت ہوئے جلدی دے نال اشارہ کر کے آدھنے اس نو کچھ نہ کہ میرے قریب لیا کنیز اشارہ کیتا ہے او قیدن بچی میرے نالا امراؤل کیس دی بیوی نال ملاقات کراوا مصائب دا اشارہ جے وصول کریں دے ہو زخمی پیو دی زخمی اچھا کے زخمی پیشانی تے رکھا ہے پہلا وین کر کے آدھنے علی اصغر دی نانی میں قیدن دا صلاح مرحبا آوازہ بلند کر لو اگلے سالوں سے رونا جا زندہ ہوڑے آوازہ دا اصغر دی نانی میں یتیمہ دا سلام ہوئے آنسو واسے چ نہیں ہائے توڑے واسے جے کوئی عزادار نہ ہوئے جڑا ہائے نہ کرے اصغر دا نام آیا ہے میری سین تو سید مسلح چھوڑ گیا ہے اچھا وین کر کے آدھنے کیڑا سونا سلام بھی کرے دیئے ایک باری ولا کے کرے آؤ دی بندہ رکھ دا ہوئے جملے تے آئے نہ کرے میں من نہیں سکتا اچھا وین کر کے آدھنے سکینہ دی نانی میں یتیمہ دا کرنا کوشش میں بسم اللہ کرو آواز آدھے سکینہ دی نانی میں یتیمہ دا سلام ہوئے اگلے جملے تے پتہ لگ سی سیدادے کتے موجود ہو میرے نال شامل ہوئے رج کے پرسڑے بھی ہے اس علا کے آلیا اچھا وین کر کے آدھنے کیڑا سونا سلام بھی کرے دیئے اللہ دے نا دے رسیا میرے اصغر نو کھڑا میں نہ لیو سے میری سکینہ دے رلے کھڑ نہ لیو سے اچھا وین کر کے آدھے نراز نہ ہو ایک لازہ میں نو سکینہ تصور چا کرو جڑے بندے ہلکے دے ماتمیوں ہائے بلند کر رہا ہے جی میں آکھیا میں نو سکینہ چمنو اچھا وین کر کے آدھنے کجا تم بزار چرل نالی قیدر کجا حسین دی پرددار دی سکینہ آواز آدھے جے سکینہ دا نام تے چاہے اون سکینہ دے کچھا غازی ہے جڑے ویلے سکینہ ویڑے چ قدم رکھ دیئے اون دا چاچا یارہ قدم سجے لگا ویندے حقل مار کیا دے پکھیاں پرواز بند کرو حسین دی پرددار دی آج ویڑے چاہ گئیے اون دا چاچا ہویا تینو چنکاں دے ویا نشہر آلیو توڑا کوئی لوہے دا جگرے جدا چنکاں دا نام آیا ہے فضائی میں آئیے جی میں چک دیر پانی آندھے اچھا وین کر گیا دیئے رباب دی ماں دیکھو چنکا نہ ڈیوے اے بابے دے قاتل تو تماچے جلیں دیا یہ جولیاں پھیلاؤ دعاواں منگ لینا
جدا قاتل دا نام آیا ہے بی بی یاد نے جے تو شہید ہی دیئے اللہ دے نام تے دسیا تیرا تعارف کیا ہے توڑی زندگی گزر گئی بی بی مٹیاں تے ڈائے پہ اچھا وین کر کے یاد نے میڈا پیو قرآن نہے درداد میں او دی یاسینہ او ساب چھوٹی قیدنا میں کو یاد ہنو میڈا یسلی نام سکینہ جتھے سید معافی دے وائے اچھا وین کر کے یاد نے میں کو گھوڑیانا لبجینداری آئے سارے راوے چشمار کمینہ او میڈیاں تلیاں زخمی مرحبا مرحبا جزاؤکم اللہ حوازہ نانی وہ میرے مان موک گئے حوازہ نانی وہ میرے چھوڑا میں نالا کوئی نہیں رہا حوازہ نانی وہ بخت لوٹا کے تیرے ویڑے چھا گیا قبلہ ایک منڈی مزید اجازت مانگدا ہو سکتا ہے میرے اگلے وین دے نال کسے مومن دی دعا قبول ہوندی ہو سکتا ہے اگلا وین کرا کینو شفا مل دی ہو سکتا ہے اگلا وین کرا کہندہ رزق ودا ہو سکتا ہے اگلا وین کرا کینو اولاد مل دی اپنیاں چولیاں پھیلاؤ ہاں جی وین ہوئے جڑا حسین دی قبر تے بھائی کے مور لوائی ہوئے اگل مار کے آدھنے تیرے کولوں چاچے دا لہنا نہ سن دیا تیرے کولوں اکبر دا لہنا نہ سن دیا تیرے کولوں قاسم دی لاس تے گھوڑے دا بجڑ نہ سن دیا تیرے کولوں پیو دیاں ضربہ نہ سن دی شیعہ نہ کھواوے جڑا ہون ہائے نہ کرے اگر 72 جنازہ تیرے ذہنے چھے بی بی آدھنے نانی کیا پوچھنا چاہ دیو بی بی آدھنے سکینہ نانیاں نو نواسے پیارے ہوں دینا میں نو ڈسیا میرا اصغر کے نگی آئے اچھا وین کر کے آدھنے کٹھائے ترائے واری او یہ کڑین دے ویچ یو نازلام دی ہاتھ کار چھوڑی او میڈی ماں دے گال ویچ مرحبا مرحبا سیدہ راضی ہو جے ایک منٹ دا میرا وعدہ ہے آدھا منٹ میرا باقی جی بابا میں نو پھرا رو رو کے ودے آدھنے کٹھائے ترائے واری ہو یہ کڑین دے ویچ یو نازلہ مندی ہاتھ کر چھوڑی او میڈی ماں دے گال ویچ مرحبا گرمی دیر ساری گریہ میرے حصے دا ہو گیا اتھا چھوڑا مجلس مکمل پر اگلا جملہ جدے نال ماتمیاں دا وعدہ کیتا ہے جڑے بندے ہون تک شامل نہیں ہوئے ہون کوشش کر رہے آخری وین دے بعد ممبر چھوڑ رہے راضی رہنا چاچا توڑے وینہ دی قسم جڑا دھی دے گالے چ رسی دا نام ہوئے پیرش نہ لین پامنی بول گئے سر دے چادر چامنی بول گئے مر منجا روایت میں نہ پڑا میری سین نے بازار دے پاسے بجنا شروع کی دے کون پی بج دیئے اصغر دی نانی ایک گل یاد رکھا دیاں دے ورسا بیٹھے ہو دیاں دے جڑ رشتے ماما نہ لون دے نہ پیو نال زندگی ہوئی نہ بیراما نال نہ چاچے نال نہ بینا نال جیڑی اوکھی وسدی ہوئے بینا نو خال نہیں ڈس دی جیڑی دکھی وسدی ہوئے پیو نو پریشان نہیں کریں دی براما نو حال نہیں ڈس دی لیکن جدہ ماں دے کولا باندھیے پھر سارے دکھ سنے دیئے اس علاقے آلی مدت دے بعد اصغر دی ماں اپنی ماں کو آندہ ڈٹھایا اگر 16 جیڑ توڑے زینے چوے اصغر دی پیاس نو یاد کر دے ہو اگلا وین نہیں کوئی قیامت ہے توڑی مرضی دی گالے جتنے ماتمی چھیرے بیٹھے ہو سر تے پرسا ڈے چھوڑایا اصغر دی ماں تو پچھوڑ کے جلدی دے نال اصغر دی سانگ دے تھلو آئیے ازالہ کی آلی اترے واری میری سین اپنی ماں دے پاس رٹھایا بلا اصغر دے سر دو رٹھایا اچھا وین کر کی آدھنے ہون مانگ پھانی ہو یہ کربل نہیں وہ گیا نان کی نگری آئے ہوتا ہے کو پھن کے کفا